السلام علیکم جی۔ جناب حضرت مولانا روم رحمت اللہ علیہ فرماؤندے نیں کہ میں بہت سارے ہیرے انسان دیکھے آ، جنہاں دے جسم تے لباس نہیں ہوندا، تے میں بہت سارے ایسے لباس دیکھے آ، جنہاں دے وچ انسان نہیں ہوندا۔ تے مولانا روم صاحب فرماؤندے نیں کہ بہت سارے بھیڑیے آ، جیہڑے بڑے بڑے قیمتی لباس پائی پھردے آ، بہت سارے درندے آ کہ اوہناں دے وصف درندیاں والے آ، اوہناں دے اوصاف درندیاں والے آ، اوہناں دیاں کرتوتاں درندیاں والیاں وا، لیکن اپر قیمتی لباس پائے ہوئے آ۔ اور میں بڑے بڑے ہیرے لوک ویکھے آ، جنہاں دے اوصاف اعلیٰ وا، جنہاں دے رویے بہترین آ، جنہاں دیاں طبیعتاں پختگی والیاں وا، لیکن اوہناں دے جسم تے لباس نہیں ہوندا۔ تے مولانا روم صاحب فرماؤندے نیں کہ لباس انسان دی پہچان نہیں ہو سکدی۔ ضروری نہیں ہیگا کہ کسے نے بہت اعلیٰ پوشاک پائی آ تے اوہدے اخلاق وی بہت ہی اعلیٰ ہون گے، اوہدے رویے وی بہت اعلیٰ ہون گے، اوہدے وصف وی بہت اعلیٰ ہون گے۔ کہندے ایہہ ضروری نہیں ہیگا کہ اگر کسے کول پاؤن واسطے قیمتی لباس نہیں، لیکن اوہدے اندر انسانیت کٹ کٹ کے بھری ہوئے گی، اوہدے اندر دل دردِ دل ہوئے گا، جیہڑا دوجیاں دا درد محسوس کردا، جیہڑا اچھائی واسطے تڑپدا وا، جیہڑا مظلوم نوں ویکھدا تے اوہدے نال کھڑا ہو جاندا وا، ظالم نوں ویکھدا وا تے اوہدا ہتھ روکن دا سوچدا وا، کسے بھکھے نوں ویکھدا کھواؤن دا چارہ ماردا، ننگے نوں ویکھدا پہناؤن دا چارہ ماردا، پیاسے نوں ویکھدا پانی پلاؤن دا چارہ ماردا، راہ بھلے نوں ویکھدا راہ چ اصل راہ ول صراط مستقیم تے پاؤن دا چارہ ماردا وا۔ ایہہ اصل اوصاف آ جیہڑی انسانیت دی پرکھ آ۔ لباس تے انسانیت دی پرکھ نہیں ہیگی۔ ویکھیا نہیں ہیگا کہ مختارِ کل، وجہ تخلیقِ کائنات، خاتم النبیین دے لباس نوں پیوند لگے ہوئے آ۔ فرشتے درود سلام پیش کر رہے آ، رب نذرانے بھیج رہیا وا، حوراں فرشتے سلام دے نذرانے پیش کر رہے آ، لیکن جسم تے لباس جیہڑا اوہنوں پیوند لگے ہوئے آ، اک توں زیادہ لگے ہوئے آ۔ اپنی جتی خود بیٹھ کے گانٹھ رہے آ۔ ویکھ لو، ایہہ شیواں نوں پہچان نہ بناؤ، ایہناں شیواں نوں معیار نہ بناؤ، ایہناں توں باہر نکل کے سوچو۔ ایہہ چیزاں معیار والیاں نہیں دیاں، نہ ایہہ پہچان والیاں نیں۔